سرکار نے ہاتھ پھیلا لے مولا علی نبی پاک دے ہاتھاں تے آ گئی مولا علی نو خبر ہو گئی او انداز بدل گیا ہے او خوشبو بدل گئی او طریقہ بدل گیا ہے پتہ چل گیا نبی آ گئے میرے نبی نے مولا علی نو انج سامنے کیتا ہے علی نے اکھاں کھول کے پہلے چہرہ مصطفیٰ ویکھیا پہلے چہرہ مصطفیٰ ویکھیا تے نالے بول گیا خود شاعر بول گیا خدائی ادھر آگوش کی حسرت ادھر دیدار کارمائی ادھر آگوش کی حسرت ادھر دیدار کارمائی علی نے کھول دی آنکھیں علی نے کھول دی آنکھیں نبی نے گود پھیلائی کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا ان الذین آمنوا الصالحات سيجعل لهم الرحمن ودا اللہ نے فرمایا جڑے لوگ ایمان لے کے آئے نہیں ایمان لے آن تو بعد اللہ نے فرمایا جڑے نیک عمل کر دے نہیں اللہ پھر انہاں دی محبت لوگاں دے دلاں دے اندر ڈال دیندا ہے حضرت عبداللہ ابن عباس فرماندے نہیں اے تو مراد ذات مولا علی ہے مولا علی دی ذات دی گل اوری انہاں دی محبت اللہ نے لوگاں دے دلاں دے اندر ڈال دتی ہے پتہ چلیا قرآن دسیا علی ہوے جدی محبت رب نے لوگاں دے دلاں دے اندر ڈال دتی ہے تائیوں تو میرے کملی والے آقا نے فرمایا علی مومن تیرے نال بغض نہیں رکھ سکدا منافق تیرے نال محبت نہیں کر سکدا اے تے قرآن نے دسیا کہ علی دی محبت لوکاں دے دلاں دے اندر آؤ کملی والے آقا دی بارگاہ چ عرض کریے سونیا مولا علی دی شان تسی بھی بیان کر دے میرے کملی والے آقا نے مولا علی دی شان بیان کر دیا فرمایا لحمو کا لحمی جسمو کا جسمی میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم والیم بابھا میرے نبی نے فرمایا میں علم دا شہر علی دا دروازہ ہے فرمایا علی تیرا جسم میرا جسم ہے میرے نبی نے فرمایا ما قلت مولا فہذا علی المولا میرے نبی نے فرمایا جیتا جیتا میں مولا اودا علی مولا فرمایا جیتا جیتا میں مولا اودا علی مولا فرمایا لحم کا لحمی جسم کا جسمی دم کا دمی روح کا روحی فرمایا علی تیرا جسم میرا جسم تیرا خون میرا خون تیری روح میری روح تیرا جسم میرا جسم ہے تے موقع دی گل فرمائی من کنت مولا فہذا علی مولا جدہ جدہ میں مولا اودا علی مولا گرامی قدر حضرات اودا علی مولا آؤ میں ہن اپنے عنوان تھوڑا جنہ بڑھا دے ماں تھوڑا جنہ اگے لے کے چلا گرامی قدر حضرات مولا علی کرم اللہ وجہ الکریم دی آج آسان ولادت بیان کرنی او مولا علی اپنی اماں دے شکم اتھر دے ان دی تشریف لے کے آئے حج دنیا تے نہیں آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم مولا علی دی امی جان نو کہندے ہوندے سن کہ تسی میری ماں ہو امی بعد امی فرماندے ہوندے سن کہ چاچی جی میری ماں تو بعد تسی میری ماں ہو تسی میری ماں ہو کیونکہ نبی کریم دا جدو بچپن جدو آپ دے دادا جان دا بھی وصال ہو گیا سرکار دنیا تے نہیں آئے تے ابا دے دا پہلے ہی وصال 6 سال دی عمر ہوئی تے ماں دنیا تو چلے گئی
تقریباً 8 سال دی عمر ہوئی تے دادا بھی دنیا تو چلے گئے. سارے اکٹھے ہو کے بیٹھ گئے تے آخر نے کہ سرکار دی کفالت سرکار نو کون پالے گا؟ سارے کہندے نے کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ہن گل اے طے ہو گئی، فرمایا جدے ول اے محمد صلی اللہ علیہ وسلم جان اوہی سرکار نو پالے گا. نبی کریم صلی اللہ علیہ وسلم اٹھے تے مولا علی دے بابا جان ابو طالب دے کولے آ کے بیٹھ گئے نے. آپ دے ویڑے دے اندر گئے تے اوتھے ہن آپ دی چاچی جان فرما دیاں کہ جدوں سرکار ساڈے ویڑے وچ آئے نے نا اس تو پہلے ساڈے حالات اس طرح دے ہن کہ ساڈے کولو ایک وقت دا کھانا ہوندا تے دوسرے وقت دا نہیں ہوندا. جس وقت دا کھانا ہوندا ہے او دے وچ پیٹ بھر کے کسے نو کھان دا بھوکا ہی نہیں ملدا. فرماندے نے جدوں ہی سرکار تشریف لے کے آئے او دن گیا تے اج دا دن آیا. سرکار دے آمد دیاں انج دیاں برکتاں ہوئیاں، انج دیاں برکتاں ہوئیاں. کھانا بھی انہیں کھان والے بھی انہیں نے، لیکن حضور دے آمد نال سارے پیٹ بھر کے کھانا بھی کھاندے نے، کھانا پھر بھی نہیں مکدا، کھانا پھر بھی نہیں مکدا. تا سرکار کہندے ہوندے سن کہ چاچی اماں بعد امی، امی بعد امی، تسی میری ماں تو بعد تسی میری ماں ہو. سرکار ایک دن مٹھی جی ٹور دے نال ٹورے ٹورے آئے. کملی والے آقا مٹھی جی ٹور دے نال ٹردے ٹردے چاچی دے قریب آئے نے. کملی والے آقا نے ویکھیا، کملی والے آقا جدوں بھی آن چاچی اٹھ کے کھڑی ہو جاندیاں نے. سرکار نے ویکھیا چاچی بار بار انج کردیاں نے. ایک دن کملی والے آقا آ کے آکھدے چاچی جی تسی میری ماں، جدوں پتر آنا ماما کھڑیاں نہیں ہوندیاں، جدوں ماما آن اودوں پتر کھڑے ہوندے نہیں. چاچی جی جدوں تسی مینوں ویکھدے ہو کھڑے نہ ہویا کرو. تے چاچی آکھدیاں نے سونیا اور میں نہ ہی کھڑی ہوندی، لیکن سونیا جڑا میرے شکم دے اندر بچہ ہے، سونیا جدوں تسی میرے سامنے ہوندے ہو اے بچہ میرے پیٹ دے اندر آکڑ جاندا ہے. تے خیالوں تے خیالاں چ کہندا ہے اماں نہ پوچھنیاں بچیا کیوں اٹھا. بچہ آخدا ہے اماں ویکھ تینوں نہیں پتا نبیاں دا امام آ گیا. اماں اٹھ کے ویکھ نبی آ گیا. او نبی آیا. معراج شریف انشاءاللہ اگلے جمعے تو شروع کر رہا ہوں میں. سرکار معراج راتے جدو گئے نا تے سارے نبی بیٹھے تو میرے حضور آئے تے سارے نبیوں نے میرے نبی دا استقبال کیتا ہے. حضور دے آمد تے خوشی کیتی تے علی اوے جڑا ماں دے شکم وچ بھی نبی دا ادب کری جا رہا ہے، ماں دے شکم وچ بھی نبی دا ادب کری جا رہا. میرا دل کردا ہے تسی سبحان اللہ دی ٹھل دو اے دا ترجمہ حضرت سخی سلطان باہو دے کولوں کرا کے دیواں. بدی نو ستے خیرہ ہوندیاں ٹھنڈ ہے لیکن اتنی نہیں کہ بندہ سبحان اللہ کہن تو اجابے تے ہاتھ چکن دے چاہے. بدی نو ستے خیرہ ہوندیاں دو میں ہاتھ چوک کے سینے دا ٹڑ لا کے اچھا جا بولو سبحان اللہ. عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ قلم اٹھائی تے آپ فرما دے نے علم پڑھیا اے جوہر نہیں بڑھ دے جڑے ہون ذات کمینے وہ پتل کدی سونا نہیں بڑھدا پاویں جڑیے لکھ نگین وہ شوم کلا ایک داد نہیں ملدی پاویں ہون لکھ خزینے وہ بنا ادب جات نہیں. اے میرا کام مل باہو بنا ادب نجات نہیں.
میرا کامل باہو پاوے مریے وچ مدینے ہو علم پڑھیاں جوہر نہیں بن دے جڑے ہومن ذات کمینے پتل کدی سونا نہیں بندا پاویں جڑی لکھ نگینے فرما دے نے شوم کولوں کدے داد نہیں ملدی پاویں ہومن لکھ خزینے تے سلطان باہو فرما دے نے مکدی گل فرما دے ماں بنا ادب نجات نہیں میرا کامل باہو پاویں مریے وچ مدینے فرمایا جدا ادب ہی نہیں فرمایا او مدینہ طیبہ دے وچ بھی پاویں مر جائے فرمایا او دی نجات نہیں کیونکہ الدین کل ادب دین سارے دا سارا ادب دے وچ ہے دین سارے دا سارا ادب دے وچ ہے گرامی قدر حضرات توجہ رکھے آجے ماشاءاللہ حافظ شکیل انجم صاحب پوری ٹیم لے کے بھائی معظم صاحب ماشاءاللہ استاد تو پڑھ تو میں کلے دا نام لواں تے وقت درکار ہے تمام باپ تشریف لے کے صاحب نو خوش آمدید کہنا ماں گرامی قدر حضرات آج شیر خدا دا ذکر شروع ہو گیا بس توجہ رکھو مولا علی دنیا دے اتے آئے نہیں ہیں جے آپ دی والدہ دنائے فاطمہ بنت اسد مزے دی گل لے بے ماں دا نام بھی فاطمہ ہے تو زوجہ دا نام بھی فاطمہ ہے فاطمہ بنت اسد شکم دے اندر مولا علی ایک دن کعبے دا طواف پہنیا کر دیا نے کعبے دا طواف کر دیا نا اچانک رنگت بدل گئی اچانک چہرے دا رنگ بدل گیا آپ دیاں سیلیاں بول گیا آخریاں نے فاطمہ دا سکی ہویا فاطمہ دا چہرے دی رنگت کیوں بدلی مولا علی دی امی جی بول گیا آخریاں نے لگتا بچے دی ولادت دا وقت قریب آ گیا ایک عورت بول گیا آخریاں فاطمہ جلدی دے نال طواف پورا کر لے گھر چلی جائی فرما دیاں لگتا طواف پورا نہیں کیتا جانا ایک کہندی ہے جلدی نال گھر چلی جا فاطمہ بنت اسد آخریاں لگتا گھر بھی نہیں جایا جانا اچانک کعبے دی دیوار پھٹی ہے کعبے دے بچوں آواز آئی فاطمہ یا میرے گھر آ جا دی اپنے گھر نہیں جا سکتی میرے گھر تے آ سکنی فاطمہ جی اپنے گھر نہیں جا سکتی میرے گھر تے آ سکنی ہے نا لو بھی توجہ رکھے آجے مولا علی دیوال دا اندر گئیوں کعبے دی دیوار پھٹی تے مولا علی اتھے ولادت ہوئی تے کعبے دے وچ تشریف لے کے آئے تے مزے دی گل ہے علی کعبے وچ آ کے کعبے نو نہیں دیکھیا اسی لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے علی کعبے وچ آ کے بھی کعبہ نہیں دیکھیا او علی جی دی کعبے دے بچے ولادت ہوئی بی بی مریم شادی نہیں خامد نہیں اللہ نے جبریل امین علیہ السلام نے بھیجیا تے انہاں ایک پل چ پھوک ماری تے حامل ہو گئیاں اگلے پل وچ بچے دی ولادت دا وقت بھی قریب آ گیا تیسرے پل وچ ہن ولادت ہو رہی تے جدوں ولادت دا وقت قریب آیا نا تو اللہ نے انہاں نو حکم دیتا تے اللہ نے اوتھے قرآن بنایا پڑھا قرآن جا کو سبحان اللہ نہیں بھئی انج نہیں سارے ہاتھ چوک کے ٹل لا کے بولو سبحان اللہ ویخ دے تسی ہر جمعہ تو مبارک نہیں ہو لیکن آج میں توانو کرنا تسی پریکٹیکل کر کے بیکھو ٹھنڈ جنی مردی ہے جلے بہمیں تھلے کر کے بیکھ لو وہ اچھا سبحان اللہ بولو جے ٹھنڈ دور نہ آئی تو میں نو پھل کر لیا جے آبادی نو ستے خیرہ ہوں دیئے جیڑا ہاتھ نہیں چوکو دا نال دا سہارا کرابے تے او دا اچھا ہاتھ چوک کے بولو سبحان اللہ اللہ کریم نے رشاد فرمایا وَحُزِّي إِلَيْكِ بِجُذِ النَّخْلَ تُسَاقِطْ إِلَيْكِ رُطَبًا جَنِيًّا اللہ نے بی بی مریم نے آکھیا مریم جلدی دے نال قبلے دے بچوں باہر نکل جاؤ او سامنے جڑی خشک کھجور ہے انہوں جا کے ہاتھ لگا خشک کھجور تو تازہ کھجوراں گرن گیاں نالے او دے تھلے اپنے بچے عیسیٰ نو جنم دے لائے مزے دی گلے ایتے عیسیٰ علیہ السلام دی ولادت اوتھے مولا علی دی ولادت عیسیٰ علیہ السلام دی ماں نو حکم قبلے
اتنے حکم ہے کہ قبلے جو باہر نکل جاؤ، اتنے حکم ہے کہ اندر آ جاؤ، اتنے حکم ہے کہ اندر آ جاؤ۔ گرامی قدر حضرات، او علی تشریف لے کے آئے۔ ہن میرا دل کردا کسی شاعر دے کولوں بھی ترجمہ کرنا جے تسی بولو سبحان اللہ۔ میں رب کعبہ دی قسم اس نیت ذکر شروع کیتا ہے کہ میں کہ شیر خدا دا ذکر ہے تو تسی شیر بن کے سنو گے، تو میں سرور آئے گا، مینوں بھی آئے گا، مدینہ والا بھی راضی ہو جاوے گا۔ اچھا بولو سبحان اللہ۔ اسے واسطے عشق بول گیا خدائے کعبے چ ولادت حیدر دی، مسجد تے شہادت حیدر دی، کعبے چ ولادت حیدر دی، مسجد چ شہادت حیدر دی، فرمان ہے کملی والدہ حدید تلاوت حیدر دی، فرمان ہے کملی والدہ حدید عبادت حیدر دی، فرمان ہے کملی والدہ حدید عبادت حیدر دی، کعبے چ ولادت حیدر دی، مسجد چ شہادت حیدر دی۔ گرامی قدر حضرات، مولا علی 3 دن تے 3 راتاں کعبے چ گزار کے آئے نا، تے سرکار دی اما جان لے کے گھر آئیاں۔ نبی کریم نو خبر ملی سرکار مٹھی جی ٹور نہ جا رہے، تے پتہ چلیا تے جا کے دروازہ کھڑکایا تے کھٹکھٹا کے آکھ دینا چاچی جی میں محمد صلی اللہ علیہ وسلم آیا۔ تے سرکار اندر گئے نا تے جا کے چاچی نو آکھ دینا چاچی جی میں نو پتہ چلیا میرا ویر آیا ہے، میرا ویر آیا ہے۔ اج کسے دا ویر کسے ملکوں آوے یا کہ تو دیر بعد آوے تے چاہ چڑھ جاندا میرا ویر آیا ہے۔ تے جتھے نبی دا ویر ہووے تے علی آن والا ہے، اوتھے سرکار نو کنے کو چاہ چڑھے ہون گے۔ سرکار آکھ دے نا میرا ویر آیا مینوں دکھاؤ۔ ہن چاچی جان نے نا ہن میں نقشہ تھوڑا کھچنا چاہنا۔ چاچی جان نے ہن مولا علی نو پکڑیا تے نالے پکڑا دیاں تے نالے رو رہیاں۔ سرکار فرماندے نے چاچی جی رب پتر دے، لوگ مٹھائیاں دے تھال مندے نے، خوشیاں کردے نے، تہاڈا پتر آیا تو تسی رو رہے ہو؟ تو چاچی بول کے آکھ دیاں خوشی تے مینوں بھی بڑی ہے، سونا بھی بڑا ہے، لیکن رونی تاں ماں کے ویکھنا سونا بڑا لیکن اکھاں نہیں کھلدا، اکھاں نہیں کھلدا۔ تے چاچی نے کوئی جملہ بولیا تے بول کے آکھ دیاں نے پترا مینوں انج لگدا جی میں ایدیاں اکھاں نہیں، ایدیاں اکھاں نہیں۔ میرے نبی پاک نے فرمایا چاچی جی مینوں پکڑاؤ نا، میں محمد ویکھ کے دساں علی دیاں اکھاں ہے نے کہ نہیں، علی دیاں اکھاں ہے نے کہ نہیں۔ ہن چاچی نے پکڑایا، چاچی انج کر کے سرکار نو پکڑا رہی ہیں، سرکار نے بھی ہاتھ پھیلا لے، سرکار نے ہاتھ پھیلا لے، مولا علی نبی پاک دے ہاتھاں تے آ گئی۔ مولا علی نو خبر ہو گئی، او انداز بدل گیا ہے، او خوشبو بدل گئی، او طریقہ بدل گیا ہے، پتہ چل گیا نبی آ گئے۔ میرے نبی نے مولا علی نو انج سامنے کیتا ہے، علی نے اکھاں کھول کے پہلے چہرہ مصطفیٰ ویکھیا، پہلے چہرہ مصطفیٰ ویکھیا تے نالے بول گیا خود شاعر بول گیا خدائی ادھر آگوش کی حسرت ادھر دیدار کارمائی، ادھر آگوش کی حسرت ادھر دیدار کارمائی۔ علی نے کھول دی آنکھیں، علی نے کھول دی آنکھیں، نبی نے گود پھیلائی، ادھر آگوش کی حسرت ادھر دیدار کارماں، علی نے کھول دی آنکھیں، نبی نے گود پھیلائی۔ اے تے چاچی نے آکھیا سی کہ مینوں لگدا جی میں ایدیاں اکھاں نہیں، تے سرکار نے جدو اکھاں کھول کے مولا علی دا چہرہ ویکھیا نا تے نبی کریم فرماندے نے چاچی جی کدے میں محمد نو پوچھو جنج دیاں علی دیاں اکھاں نے انج دیاں جگ وچ کسے دیاں وی اکھاں نہیں، جگ وچ انج دیاں اکھاں کسے دیاں نہیں۔ ہن میرا دل کردا مولا علی انج سامنے نے تو تسی نقشہ اپنے ذہن دے اندر خود خیالات جا کے دیکھو، علی انج نے تے سامنے بدو حد چڑھے والا ہے،
علی اکھاں کھول کے پہلے چہرہ مصطفیٰ ویکھی جا رہے جی تسی سبحان اللہ بولو تو اس انداز میں بھی سلطان باہو تے کدوں لے کے آواں اچھا اچھا بولو سبحان اللہ کملی والے آکھا دی گود دے اندر مولا علی نے مولا علی سرکار دا چہرہ ویکھی جا رہے سلطان باہو بول کے آخر نے مولا علی بھی کہندے ہون گئی اے تن میرا میرا چشمہ ہوئے تے میں مرشد ویکھنا رجاں او ویکھن والیاں علی دیاں اکھاں ہومن تے جنوں ویکھنا مصطفیٰ ہوئے اور جنوں میں راتی رب سامنے بٹھا کے ویندا رہیا او کیڈا کچھ سنا ماگی ہوئے گا گرامی قدر حضرات توجہ رکھے حاجی جدو انی گل ہوئی نا تے مولا علی نے ویکھیاں اکھاں تے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے چاچی جی انہاں نوں گڑتی دتی ہے اچھا بولو یار سبحان اللہ چلو جڑا تے وڈیرا ہے یا کوئی بیمار ہے چلو ان تے معافی ہو گئی جڑے ماشاءاللہ نوجوان تندرست بیٹھے ہو بڑی کوٹ کے بکل مارے ہوئے کیا جے کتے کوٹا ہی نہ جایا جے آؤ اچھا بولو سبحان اللہ تے چاچی بول کے آخر دیا سونی گا تو آڈے تو بعد کھڑا گڑتی دوے سونی گا تو سائیں گڑتی دینی چاچی نے وہ برکتاں ویکھیاں سن سرکار دے آمد دیاں برکتاں ویکھیاں سن تے بول کے آخر دیا سونیا گڑتی تو ساں دینی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم گڑتی دین لگے تے نبی کریم نے نا اپنی زبان مبارک او لواب والی سرکار دے زبان مبارک اپنی زبان نکالی تے مولا علی دے منہ دے اندر رکھ دیتی منہ دے اندر رکھ دیتی منہ دے اندر او زبان رکھی گرامی قدر حضرات توجہ رکھی آدھی ہن مولا علی سرکار دے زبان نو چوسی جا رہے یہ تو زبان اللہ بولو تے ایتھے کہ مٹھی جی گل سنا اور میں کتاب دے اندر پڑھیاں سا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جلوہ فرما تے سامنے نا ایک چھوٹا جا بچہ بیٹھا تے صحابہ بھی بیٹھے تو چھوٹا جنہ بچہ بیٹھا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم کھجور تناول فرما رہے بچے دے ذہن دے اندر خیال چل رہے آئے کہتے اے جڑی کھجور حضور کھا رہے نہیں یا تے میں نو کھجور دے دیں جے کھجور نہیں دینی تے جڑی ہوتے گٹک ہے نا اتے حضور دا لواب لگ گیا تے میں نو لواب والی گٹک میں رجے میں گٹک چوس کے لواب دا مزہ لے لوں اجے او ذہن دے اندر سوچ رہے میں کتاب دے اندر پڑھیا تے میرے نبی نہ مسکرائے تے مسکرا کے فرماندے نے تیرے ذہن دے اندر اے چل رہی ہے یا تینوں کھجور دیواں یا کھجور دی گٹک دیواں وہ کہندا سونے دلوں دے حاجن جان والے سونے میرے دل چ واقعی یہ گل پئی چل دی ہے نبی کریم نے ہن فرمایا میں کھجور تے کھا لئی انج کر اے کھجور دی گٹک لے
انہیں حضور دے لباب نو لگن والی او کھجور دی گٹک پکڑی، توجہ رکھے آج، انہیں گٹک پکڑی تے منہ دے اندر رکھی تے حضور دا لباب چوسنا شروع کر چھڑیا۔ جڑے ویلے انہیں حضور دے لباب والی گٹک منہ دے اندر رکھی ہے، حضور دے لباب والی کھجور دی گٹک چوسی جا رہے آئی۔ میرے نبی نو یہ ادا پسند آئی ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دعا دیتی، یا اللہ انہیں میرے لباب نو چوسیا ہے، یا اللہ انہوں دین دی سمجھی عطا فرمائی، انہوں یا اللہ قرآن دی سمجھی عطا فرمائی۔ اس چھوٹے جے بچے نو حضور دے لباب والی گٹک چو انج دا فیض ملیا، انج دا فیض ملیا، انج دا فیض ملیا کہ بچہ قرآن دا سب دا وڈا عالم بنیا ہے، جنہوں دنیا حبر العلماء کے دیئے، جنہیں سب تو پہلا قرآن دی تفسیر کی دیئے، جنہوں دنیا عبداللہ ابن عباس کے دیئے۔ گرامی قدر حضرات، قربہ جوار تو یان والی امنو سچی دسے آجئی، جڑا حضور دے لباب والی گٹک چوس لوئی، او دے بڑا علم بندائے، او دا علم کی بیان کرائے، جنہیں حضور دی زبان دے ڈریکٹ چوسے لیندہ رہا۔ اب بچہ گٹک چوسے دے قرآن دا وڈا علم بنے، جنہیں قرآن دی سب تو پہلا تفسیر کی تھی، جنہوں دنیا عبداللہ ابن عباس کہندی ہے، تو یار جڑا گٹک چوسے او دا اے عالم ہے، تو جڑا ڈریکٹ زبان چوس دا رہا ہے، تو تسی سبحان اللہ کار جا کے بول لے آجے، اچھا بولو سبحان اللہ۔ اے جڑے تسی کوٹ کے بیٹھے ہونا، میرا دل کر دے میں بابا جنوں آکھاں، شاہ صاحب، ظاہر صاحب، جننے قریبی دوست رہے ہیں آکھاں کہ اگلی واری اگلے جمعے تسی نہ کوشش کرے آجے کہ بستریاں دا بندوبست کر کے آیا جے۔ تسی بڑی ٹھنڈ لگ دی، اللہ خیر کرے، کچھ نہیں ہوندا، اچھا بولو سبحان اللہ۔